انہوں نے جواب بڑا پیارا دیتا، وہ دے سی نا سانو گیا رضا سمجھا وہابیاں تو رہنا بچ کے، لیکن مولانا عبد القدیر شہین صاحب نے بڑا پیارا جواب دیتا، فرماندے نے سانو دیتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے، اور سانو دیتا ہے اور جدوں نا انہوں نے کیا سی نا کہ سانو گیا رضا اے سمجھا کہ وہابیاں تو رہنا بچ کے، وہ کھڑے ہو کہندے سی سبحان اللہ، تے یار تسی بھی تے اپنے عقیدے دے نال اپنے مسلک دے نال پیار کرو نا تے محبت دا ثبوت دیو۔ سانو گیا اے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے، نالے دیتا ہے نبی نے فرما کہ بدعتیاں تو رہنا بچ کے، اینا دین وچ کڈے نویں راہ تے بدعتیاں تو رہنا بچ کے، اے نواں کام جیڑا دین چ چلاوے گا حوض کوثر تے جدوں جاوے گا سونا کہے گا تو دفع ہو جا تے بدعتیاں تو رہنا بچ کے، سونا کہے گا تو دفع ہو جا بدعتیاں تو رہنا بچ کے، نالے کیتا انہاں قوم نو گمراہ تے مشرکاں تو رہنا بچ کے، تے شرک کولوں رہنا بچ کے، انہاں دین وچ کڈے نویں راہ تے مشرکاں تو رہنا بچ کے، کئی درود دیتے گاڑ کے وخا، اے درود مائی ہے، اے درود تاج ہے، پتہ نہیں کی کئی درود دیتے گاڑ کے وخا تے مشرکاں تو رہنا بچ کے، اوے اڈے شرک والے تھاں تھاں بنائے نے، جیلی پیر انہاں جگہ جگہ بٹھائے نے، یوز چینلاں نے دیتا ہے وخا، یوز چینلاں نے دیتا ہے وخا تے مشرکاں تو رہنا بچ کے، سانو کہندے نے مر گیا مردود، اور سانو کہندے نے مر گیا مردود، نہ ہی فاتحہ تے نہ ہی درود، خود جنازے وچ کچھ نہیں پڑھیا تے مشرکاں تو رہنا بچ کے، تے بدعتیاں تو رہنا بچ کے، اور دھوکھا میت نال کر کے وکھایا ہے، دھوکھا میت نال کر کے وکھایا ہے، 1.5 منٹ وچ جنازہ چا پڑھایا ہے، 1.5 جنازیاں دا پتہ لگدا ہے نا تانوں، 1.5 منٹ چ جنازہ چا پڑھایا ہے، اور نہیں مانگ دے جنازے چ دعا، نہیں مانگ دے جنازے چ دعا تے بدعتیاں تو رہنا بچ کے، سانو دیتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے، اور کل 40 تے 7 کتھوں آیا ہے، اور کل 40 تے 7 کتھوں آیا ہے، بس کھان پین دا ڈھنگ چا بنایا ہے، نہیں ثبوت کوئی سکیا وخا، کوئی وخا سکیا نہیں ثبوت کوئی سکیا وخا تے بدعتیاں تو رہنا بچ کے، سانو دیتا ہے قرآن سمجھا تے مشرکاں تو رہنا بچ کے، ایک وہابی میں تینوں اور دکھاواں جو دھرتی دا عظیم انسان ہے، اور جنہ مشرکاں دے لا چھوڑے دیتے پڑھ پڑھ کے رب دا قرآن، اور سونے مدنی مدینے والے دے سونے شہر دا بنیا مہمان، اور جیڑا ستا جا غنی دیاں قدماں وچ او دا نام علامہ احسان، سانو دیتا ہے علامہ سمجھا، سانو دیتا ہے علامہ سمجھا، نالے گیا ہے یزدانی فرما تے شرک کولوں رہنا بچ کے، سانو دیتا ہے قرآن سمجھا کہ بدعتیاں تو رہنا بچ کے، حضرات کیڑے بدعتی نے اینا منیا رضا نو پیشوا تے سونے مصطفیٰ نو چھڈ کے، اینا منیا رضا نو پیشوا تے سونے مصطفیٰ نو چھڈ کے، نہ ایمان دے قرآن تے حدیثاں نو، نہ ایمان دے رفع الیدین دیاں بخاری دے اندر 5 حدیثاں، ٹوٹل کتاباں دے اندر 553 حدیثاں، نہ ایمان دے قرآن تے حدیثاں نو، نالے چھڈے آئے رب رحمان نو، نالے چھڈے آئے رب رحمان نو۔